بو علی قلندر 36 سال سمندر چ کھڑے رہے۔ پہلے 12 سال گزرے تے اللہ تعالیٰ نے پیغام بھیج تا، وحی، فرشتہ بھیجیا بئی جا میرے اللہ پیارے نوں دس بئی کی تینوں چاہیدا۔ اوہنے کہیا میں علی بننا۔ اوہنے کہیا علی نہیں بن سکدا۔ اوہنے کہیا، چل گیا فرشتہ۔ فیر 12 سال، 24 سالاں بعد فیر فرشتہ آ گیا۔ اوہنے کہیا میرے پچھ پیارے نوں کی بننا؟ اوہنے کہیا جی میں علی بننا۔ اوہنے کہیا علی نہیں بن سکدا۔ تاں 36 سال فیر بعد اللہ تعالیٰ نے حضرت علی نوں بھیجیا، جا اوہنے نہیں نکلنا وچوں۔ تے آپ 36 سالاں بعد حضرت علی آئے تے آپ نے بانہہ پھڑ کے تے باہر کڈھیا تے آپ نے سینے نال لایا تے سینے نال لا کے تے آپ چلے تے آپ نے کہیا، آپ کون آ؟ اوہنے کہیا، میں حضرت علی ہاں۔ تیرے چ خوشبو ہن علی دی پیدا کر دتی ہے، اس توں اتے مطلب جیہڑا توں ہو نہیں سکدا کچھ۔ ہیں، علی تے رب نے اک ہی پیدا کرنا سی، اس توں بعد کلمی توڑ دتی سی۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔